اک واری نا اک بزرگ اللہ دا پیارا بندہ نا کتے دھونی لا کے بیٹھا سی، سردی دے دیہاڑے سن تے اگ سیکدا ہووے۔ تے اوہ نا اکو ای آواز لاوے، "جو منگو سو پاؤ۔" کئی تے کولوں دی ہس کے مذاق کر کے لنگھدے رہے پئی ایس دے کولوں اک بزرگ فقیر بیٹھا، ایہدے کول کسے کی لینا وے، ایہہ کسے نوں کی دے سکدا اے؟ لیکن کوئی ضرورت مند سی تے اوہ نا اوہدی گل سن کے تے بزرگاں دی کھلو گیا اوتھے۔ آہندا، "جی میں لینا چاہنا واں۔" اوہنے آکھیا، "جو منگیں نا تینوں اوہی لبھے دا، گل کر۔" اوہ جوان نے آکھیا، "جی میں نا اک ہیریاں دا، سونے دا وپاری بننا چاہنا، اس علاقے دا، ملک دا سب توں وڈا۔ بس تسی دعا کرو تے میں اوہ بن جاں۔" اوہ جیہڑے بزرگ بیٹھے سن، اوہناں آکھیا، "دوویں ہتھ اپنے اراں میرے ول کر۔" ہتھ کیتے، اوہناں سجا ہتھ پھڑ کے نا اوہدا، اوہناں نے آکھیا، "ایہہ جیہڑا نا وقت اے، سمجھ لے، تے توں کدی وی زندگی دے وچ وقت برباد نہیں کرنا۔" تے دوسرا کھبا ہتھ پھڑ کے نا تے اوہناں آکھیا، "صبر اے، توں اپنا صبر دا پیمانہ کدی وی نہیں چھڈنا۔ تیرے تے برے توں برا وقت وی آ جاوے، چنگے توں چنگا وی آ جائے، لیکن فیر وی توں صبر کرنا اے۔ برا آ جاوے تے دل چھوٹا نہیں کرنا، جدوں چنگا آ جائے تے بہتی ہوا نہیں لینی، تے باقی اک دن توں ضرور کامیاب ہو کے جائیں۔" اس بندے وی اسے طرح کیتا، کسے وپاری دے نال رہ پیا، سکھن لگ پیا۔ سکھدیاں سکھدیاں اوہ اک دن اس ملک دا سب توں امیر ترین ہیریاں دا وپاری بن گیا اوہ شخص۔ بنیا کیہڑی گل توں؟ صرف وقت ضائع نہیں کیتا اوہنے اک، تے دوسرا اوہنے صبر دا پیمانہ نہیں چھڈیا۔ سانوں وی اس گل دے وچوں ایہو کچھ ای لبھدا وے کہ کدی وی زندگی دے وچ اپنا کتے غلط کماں دے وچ وقت نہ برباد کریا کرو، کوئی وی غلط فیصلے نہ لیا کرو۔ تے اگر زندگی چ برا وقت آ جاوے نا، تے دل چھوٹا نہ کریا کرو۔ برے وقت توں بعد ہمیشہ اچھا وقت آؤندا وے۔ تے مایوسی مسلمان واسطے گناہ اے، مایوس نہ ہویا کرو۔ میرا اللہ پاک جیہڑا نا، اوہ بڑا رحمت کرنے والا اے۔ اوہ کدی وی اپنے پیار کرن والے نوں، اپنے مخلوق نوں، اشرف المخلوقات نوں نا مایوس نہیں ہون دے گا۔ تہاڈے انشاءاللہ ضرور جیہڑیاں اچھیاں خواہشاں پوریاں کرے گا۔ تے بس ایہہ وے پئی صبر رکھیو۔ باقی میری دعا اے، ہمیشہ خوش رہوو۔ اللہ کرے کسے تے برا وقت زندگی چ نہ آوے۔